میرے پاک نبی نے فرمایا حسد تو بچو، اے میری امت دے لوگو حسد تو بچو، ایک دوسرے نال سڑن تو بچو، حسد کرن تو بچو۔ کیوں؟ اللہ اے حسد بندے دی نیکی ایویں کھا جاندے جویں اگ لکڑاں کھا جاندی ہے، جویں اگ لکڑیاں خراب برباد کر دیندی ہے، اگ لکڑاں نو کھا جاندی ہے۔ حسد بندے دی نیکیاں برباد کر دیندا ہے، حسد بندے دے اعمال نو تباہ کر دیندا ہے۔ اللہ اس واسطے اللہ پاک نے تعلیم دیتی، میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نو اللہ نے تعلیم دیتی، فرمایا قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد۔ اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم قل کہہ دیجئے اعوذ برب الفلق، میں صبح دے رب کو لو پناہ مانگنا، من شر ما خلق، ہر او شر تو جڑا پیدا ہویا ہے، ومن شر النفاثات فی العقد، اللہ اور گرہ لگا لگا کے پھونک مارن والیاں یعنی جادو کرن والیاں دی شرطوں میں پناہ مانگنا، ومن شر حاسد اذا حسد، اور میں حسد تو بھی پناہ مانگنا، اللہ دی پناہ جانا ہر حسد کو لو۔ اللہ حضرات گرامی، حسد اتنی بری چیز ہے، اللہ بچائے تو بندہ بچدا ہے۔ حسد ہے کی جڑا بندہ حسد کر دے نا سڑ دے کسے نال، دوسرے ماں نے اندر اونوں رب دا فیصلہ پسند نہیں، اونوں اللہ دا فیصلہ، اللہ نے کسے نوں رزق دے چھڑیا ہے او سڑی جاندا ہے کیوں ملیا ہے، اللہ پاک نے کسے نوں گڈی دے دیتی ہے او ویکھ ویکھ کے سڑی جاندا ہے اینوں گڈی کیوں مل گئی، اے تے سائیکل تے ہونا چاہیدا سی۔ اللہ پاک نے کسے نوں سونا گھر دے چھڑیا ہے، مکان دے چھڑیا ہے، سڑی جاندا ہے اینوں مکان ایڈا عالیشان کیوں مل گیا، ایڈا پیارا مکان کیوں مل گیا، مکان ویکھ کے سڑی جاندا ہے۔ کسے دے بچے ترقی کر گئے، نوکریاں مل گئیاں، پیسہ مل گیا ہے، اے سڑی جاندا ہے دے بچے کیوں ترقی کر گئے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ او مسلمانوں، اللہ پاک دے فیصلے دے سامنے کوئی لت نہیں اڑا سکدا، اللہ دے فیصلے دے سامنے کوئی رکاوٹ نہیں بن سکدا، اللہ جنوں دینا چاہے کوئی روک نہیں سکدا، اللہ جنوں دینا چاہے بولو کوئی نہیں روک سکدا، اللہ جنوں عزت دینا چاہے کوئی سلیل نہیں کر سکدا، اللہ پاک جنوں مکان دینا چاہے کوئی روک نہیں سکدا، اللہ ذوالجلال جنوں اولاد واسطے اچھے رشتے دینا چاہے کوئی روک نہیں سکدا، اللہ پاک کسی نوں علم دینا چاہے کوئی روک نہیں سکدا۔ اللہ مالک کائنات دے فیصلے تے خوش ہونا چاہیے ہے۔ او بندے حسد نہ کریا کر، محنت کریا کر، مالک تو دعا کریا کر، اللہ جی میرے بھرا نوں دتا ہی تے مینوں بھی عطا فرما، اللہ میرے بھرا نوں دتا ہی تے مینوں بھی عطا فرما، میری بہن نوں عطا کیتا ہی تے مینوں بھی عطا فرما۔ اللہ تو منگیا کر، اللہ دے خزانے وچ کمی نہیں، اللہ تو منگیا کر، اللہ دے خزانے کم نہیں ہوئے، اللہ تو منگیا کر، اللہ دے خزانے وچ کمی نہیں آئی۔ اللہ اے مالک دیاں مرضیاں نے پوری دے وے ادھوری دے وے کی دیاں مرضی، اللہ دے فیصلے تے متھے وٹ نہ پایا کرے نو اے چیز کیوں مل گئی، تیرے اس سوچن نال او چیز واپس ہو جائے گی، کیوں بھائی؟ ایک ہوندا ہے حسد کرن والا، اینو کہندے نے حاسد، ایک ہوندا جیدے نال حسد کیتا جائے اونوں کہندے نے محسود۔ حاسد جنہ مرضی سڑدا رہے، زور لاندا رہے، محسود دا کچھ گوا سکدا، تاریخ اس بات تے گواہے حاسد نے اپنا بنایا کچھ نہیں تے اگلے دا گوایا کچھ نہیں، ایویں اپنے آپ اندر سڑی جاندا ہے، اپنی صحت بھی خراب کر لیندا ہے، اپنا دماغ بھی خراب کر لیندا ہے، اپنی طبیعت بھی خراب کر لیندا ہے۔ اللہ حضرات گرامی ذرا توجہ کر دیا جانا، جیڑا بندہ حسد کردا ہے اونوں کوئی سزا دین دی بھی لوڑ نہیں، اونوں اتنی بڑی سزا ہے کہ تینوں ویکھ کے ہی سڑی جاندا ہے، اونوں اتنی بڑی سزا ہے او تینوں ویکھ کے ہی، او تیری دکان ویکھ کے سڑی جاندا ہے، تیرا گھر ویکھ کے سڑی جاندا ہے،
تیرے پتر ویکھ کے سڑی جاندا ہے، تیری ترقی ویکھ کے سڑی جاندا ہے، تیری نرسری ویکھ کے سڑی جاندا ہے، تیرا کاروبار ویکھ کے اونوں تھوڑی سزا ہے، اوندا تے رات دن تڑپ تڑپ کے گزردا ہے، اونوں ہور کی سزا دینی؟ حسد کرنے والے سڑیل دے واسطے اتنی بڑی سزا ہے کہ وہ اپنے آپ اندر ہی تباہ ہوئی جاندے۔ نہ سڑیا حوصلہ رکھیا کر، دل وڈا رکھیا کر، دل وڈا رکھیا کر، اور اپنے مالک نہ رابطہ رکھیا کر، اپنے مالک نہ تعلق رکھیا کر۔ اے ساری کائنات نو دین والے ہاں، میں بھی تیرا بندہ، مینوں بھی عطا فرما، اپنے مالک تو منگیا کر۔ اللہ اللہ اے دعا پڑھ دے رہا کرو، دعا پڑھ دے رہا کرو۔ اللہ علیہ قرآن دی سورت بھی ہے، دعا بھی ہے۔ قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد۔ اس سورت پڑھیا کر، اللہ حسد تو بچائے گا، اللہ پاک شریر دے شر تو بچائے گا، اللہ بری نظر تو نظر بد تو بچائے گا، اللہ جادو ٹونے تو بچائے گا، اللہ وار کرنے والے دے وار تو بچائے گا۔ قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد۔ اللہ اللہ او لوگوں، کوئی عزت دین والا نہیں سوائے اللہ دی ذات ہے۔ اللہ پاک نے فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ جَمِيعًا۔ عزت دے خزانے کدے کول کوئی کسی دی عزت گوا نہیں سکتا، بلکہ یاد رکھنا جیڑا بندہ اللہ دے فیصلے تے احتجاج کردا ہے کہ انہوں عزت کیوں ملی، اللہ پاک انہوں نیویاں کر دیندا ہے تے محسود نو اللہ ہور اچیاں کر دیندا ہے۔ لے تو سڑی جا، لے تو اپنے آپ جواڑے کھادی جا۔ جیدے نال حسد کیتا گیا اللہ نو ہور شان دے دیں، اللہ نو ہور روزی دے دیں، اللہ دے تے دروازہ کرم دا ہور کھول دیں، او دے واسطے تکلیفاں ود گئیاں، او تے پھر ابالے کھائی جا رہے ہیں۔ اللہ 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 حضرات گرامی، حسد اتنی بری چیز جڑے کار وچ آ جائے تے کار دا سکون برباد کر دیندا ہے۔ آدم علیہ السلام دے دو بیٹے نے، ایک دا نام حبیل، ایک دا نام قبیل۔ اللہ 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 حبیل دی قربانی قبول ہو گئی، قبیل دی قربانی ردی گئی۔ اللہ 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 قبیل حسد کرنا پیا، اے دی قربانی کیوں قبول ہو گئی، اے دی قربانی کیوں قبول ہو گئی؟ کہنا لَأَقْتُلَنَّكَ لَأَقْتُلَنَّكَ، میں تینوں چھڑنا نہیں، میں تینوں مار دینا ہے۔ میری قربانی رد ہوگی، تیری قربانی قبول ہو گئی، اور میں تینوں چھڑنا نہیں، میں تینوں جانوں مار دینا ہے۔ حالانکہ سکا پرائے تے پرا دا ویری بن گیا ہے حسد دی وجہ تو، حالانکہ سکا پڑھائے مگر پراد خون دا پیاسا بن گیا حسد دی وجہ تو۔ اللہ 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 حضرات گرامی توجہ فرماؤ ذرا، کہندا تینوں میں چھڈنا نہیں، میں تینوں مار دینا ہے۔ تے دوسرا پڑھا کی کہندا ہے، یار جے میری قربانی قبول ہوگی ہے نا، یہ اللہ پاک دی رحمت ہے، اور یاد رکھی تیری قربانی اندر کفر کوئے گا، تیری نیت اندر کفر کوئے گا۔ اللہ پاک دا اصول ہے، اللہ دا قانون، انما یتقبل اللہ من المتقین، انما یتقبل اللہ من المتقین۔ اللہ قبول کردا ہے تقوی والے دی، اللہ قربانی قبول کردا ہے پرہیزگار دی، اللہ قربانی قبول کردا ہے پاکیزہ رہن والے، پاکیزہ کھان والے دی۔ اللہ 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 جی دی روزی پاک، جی دا جسم پاک، جی دی سوچاں پاک نے، اللہ انہاں لوگاں دی قربانی قبول کردا ہے۔ میرے اپراوا جے تیری قربانی قبول نہیں ہوئی، اے دے اندر میرا جرم کی ہے؟ جے تیری قربانی قبول نہیں ہوئی، اے دے اندر میرا کی قصور ہے؟ اللہ اللہ اللہ
مسلمانوں نے کیا میں تینوں چھڈنا ہی نہیں، میں تینوں جانوں مار دینا ہے کیونکہ میری قربانی قبول نہیں ہوئی۔ اللہ اللہ اللہ، مسلمانوں ذرا توجہ کر دیا جانا، سکے پرا نے پرا دا خون کر چھڑیا، وجہ کسی بولو بولو، حسد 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 دی وجہ تو پرا نے پرا نو مار چھڑیا۔ ہائے جا حسد تیرا برا ہوئے تو نبیاں دی اولاد نو بھی معاف نہیں کیتا، تو نبیاں دی اولاد نو معاف نہیں کیتا۔ ایسے واسطے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ، آپ نے فرمایا، رسالت مآب نے فرمایا، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یزال الناس بخیر ما لم یتحاسدوا۔ حدیث دھیان نہ سن لو، طبرانی اندر روایت موجود ہے، میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یزال الناس بخیر ما لم یتحاسدوا۔ لوگ بھلائی تے رہن گے، لوگ فائدے چ رہن گے، لوگ خیر تے رہن گے، لوگ نفع چ رہن گے، جب تک اپنے سینے حسد تو پاک رکھن گے، لوگ فائدے چ رہن گے، جب تک سینے حسد تو پاک رکھن گے، انہاں دے گھراں وچ خیر ہی خیر ہوئے گی، انہاں دے دلاں چ خیر ہی خیر ہوئے گی، جب تک اپنے آپ نو حسد تو بچا کے رکھن گے۔ تے جدوں حسد آ گیا پھر ستیہ ناس ہونا شروع ہو جائے۔ ایک بادشاہ سی، اودے دربار چ ایک درویش جا بندہ ہوندا سی، اونے کرنا کی ہے، دربار لگا ہونا، اونے آ کے نصیحت کرنی، کی کرنا نصیحت، بھئی لوگو جڑا نیکی کرے اودے نال نیکی کریا کرو، نیکی دا بدلہ نیکی ہوندا ہے، برائی نہ کریا کرو، آج برائی کرو گے کل برائی کا بدلہ برائی ہوگا، کل تمہیں بھی وہ برائی کا سامنا کرنا پڑے، باز کرنی۔ وہ بادشاہ جیسے انہوں نے کدے 10 کدے 20 کدے 100 نے انعام دینا، اس مجمع چ ایک بندہ بیٹھا ہوندا سی بڑا سڑیلو، سڑی جاندا یار اینو بڑی عزت ملی ہے، بادشاہ دے ول بڑے توجہ رکھدا ہے، کدے نو انعام دیندا ہے، کدے دی گلاں دھیان نال سندا ہے، تے سانو تے لفٹ نہیں کراندا، او سڑی جا کرے۔ ایک دن نو حسد چ اینا کو بھر گیا، بغض وچ اینا بھر گیا، سائڈ تے ہو کے نا بادشاہ جا کے کہندا جڑا جنوں تو سمجھ نا بڑا نیک ہے، بڑی تبلیغ، اے منہ تے تیریاں تعریفاں کردا، اے کنڈ پیچھے تیرے بڑے تیرے تو بڑی نفرت ہے اینوں، کیویں؟ کہندا کل بلائی نو اپنے کولے، جدوں تیرے نیڑے آئے گا نا اینے نک تے منہ تے کپڑا لکھنا نا تیرے چ بو آندی۔ نے کہا اچھا۔ اگلا دن آیا نا، انہیں حاسد نے پہلے بڑی خیر خائی نال محبت نال پیار نال مسکرا کے گھر بلا کے دعوت کھوا کے آخر تے کچا پیاز تے کچا لسن کھواتا، کھانا کھا کے بادشاہ دے دربار چ گیا نا، انہیں طلب کیتا ادھر آؤ بھائی، وہ بات کرو جو کرتے ہو، وہ تبلیغ کی تھی، کہنا میرے پاس آ۔ جدو نیڑے گیا تو انہیں نا اس بزرگ نے درویش نے کی کیتا، منہ تے کیوں رکھے کچا پیاز کھادا سی بھی انہوں تکلیف نہ ہوئے۔ جدوں نے کپڑا رکھے ہے نا تو بادشاہ سمجھ گیا لے بھی جڑا کل بلی آندا پیا سی نا بھی انہوں تیرے تو نفرت ہے، تیرے چ بو آندی، گل تے سچی ہے، انہوں تے مار دینا چاہیے۔ انہیں کو رکا لکھیا لے کے نہ تے کہندا لے اینو کھولی نہ تے فلانے گورنر کو لے جا کے میرے کو، او جدوں رکا لے کے گیا نا، او باہر کھڑا سی بیلی، کیڑا بلا سڑن والا سڑیل، کہندا او کی ہے؟ کہندا سرکار نے رکا دیتا ہے فلانے گورنر دے نا اونوں دین چلے، انہیں سمجھا لے بھائی اینو یا تو کوئی جگیر مل لگی یا کوئی بڑا انعام مل لگا ہے، اور پتہ نہیں میں تے دی اگلی پھٹی پہنچن لگا سا، اینو ہور نہ کہندا اورے آئے رکا مینوں تے میں لے کے جانا گورنر کو، تو تو ایتھے بیٹھ کے واضح تبلیغاں کر۔ ان رکا پھڑ لیا، لے گیا گورنر کو، لو جناب یہ بادشاہ وقت نے رکا دیا ہے۔ انہیں رکا کھولے ہوتے لیا سی، اے جڑا بندہ رکا لے کے آ رہے انہوں آندے قتل کر دینا ہے، یہ جسم جو توڑی پر کے میرے دربار چ دی لاش بھیج دینی، بلیے سیدھا ہو جاوے کی کہ تیرے قتل دا رکا ہے، اور نہیں پاجی میرا نہیں، میں تے کسے کو، انہیں کہا پاویں کسے کو لے کے آئے، رکا میرے کو تو تو لے آندا، تو سیدھا ہو۔ کوئی گل سمجھ آ رہی ہے؟ کسے اگے ٹوئے کھٹو گے،
نہیں بولے کسے دا برا سوچو گے اور کسے دی برائی سوچو گے تیرے سامنے تیری برائی آئے گی انہیں قتل کر دیتا لاش دی پہنچی او درویش جڑا سی نا پھر دربار سے جا کے تبلیغ کر لگ بھائی نیکی کیا کرو نیکی کا بدلہ نیکی ہوتا ہے برائی نہ کیا کرو ورنہ برائی کے بدلے میں تمہارے سامنے برائی آئے گی بادشاہ نے بلا لیا اور رکا تو میں تینوں دیتا سی نے کہا سرکار گل کہ او بندہ باہر کھڑا سی تے مینوں نے کیا منتاں ترلے کلا پھر رکا مینوں دے دے انہیں سمجھا جو کوئی نام ہونا ہے رکا لے گیا انہیں کہا یہ دس بھی تو جو میرے کو آیا تے نک تے کپڑا کو منہ تے رکھیا سی کہندا جی انہیں اللہ دے بندے نے مینوں کچا پیاز کھواتا مینوں لہسن کھواتا میں تواڈے نیڑے آیا میں کیا جناب نو تکلیف نہ ہوے بو نہ آئے میں تے منہ تے تا کپڑا رکھیا سی بادشاہ سوچی پہ گیا گل واقعی سچی ہے کہ برائی کرو گے تو وہ تمہاری برائی تمہارے سامنے آئے گی نیکی کرو گے اللہ نیکی کا بدلہ کیا ملے آپ کسے نال حسد کر کے کیا پاؤ گے کسی کے ساتھ حسد کر کے کسے اللہ والے کیا سینہ عزت کسے دی ویخنا سڑیا کر توجہ میرے وال عزت کسے دی ویخنا سڑیا کر گڈی کسے دی ویخنا سڑیا کر نہ ٹھنڈے ہو کے پریا کر نہ ٹھنڈے ہو کے پریا کر نہ ویکھی کم شریکاں دے سخ مل دے نال نصیباں دے اور سخ مل دے نال نصیباں دے سخ مل دے نال نصیباں دے اللہ لالا کوٹھی ویکھ کے چگی ٹائی نہ کسی دیا عزتاں ویکھ کے سڑیا نہ کر کوٹھی ویکھ کے چگی ٹائی نہ ایویں اپنا آپ گوائی نہ ایویں اپنا آپ گوائی نہ کوئی وڈاں گے جو بیجاں گے سخ مل دے نال نصیباں دے سخ مل دے نال نصیباں دے اللہ لالا حضرات میں عرض کرنا چاہ رہا کسے دی عزت ویکھ کے سڑیا نہ کر کسے دا گھر ویکھ کے سڑیا نہ کر کسے دی اولاد ویکھ کے سڑیا نہ کر کسے دی ترقی ویکھ کے سڑیا نہ کر کسے دا کاروبار ویکھ کے سڑیا نہ کر اللہ کئی تے ایڈے سڑیل ہوندے نے ویکھیا نہیں جاندا تے پھر ملنگاں دے گوڑے سر دے کے بہ جندے کوئی ایسا کرے دا بوٹا ادا پٹھا ہی بہ گیا او بھی اگوں الو دا پٹھا بیٹھا ہوندا ہے او کالے جادو والا ٹوٹ کے کرن والا ایں کر آ تینوں میں توید دینا اینو ایں کریم اینو تو قبر تے رکھ کے نا تے اوتے پیر رکھ کے تے اوتے نہانا رات نو قبر دے اوتے توید رکھ کے تے پیر رکھ کے تے نہانا تیرا مخالف اپنی مر جائے انج دے پٹھیاں پٹیاں پڑھان گے ویرو سن لو اے قرآن پاک دیاں دو آخری سورتاں کیڑیاں قل اعوذ برب الفلق قل اعوذ برب پڑھیا کرو انشاءاللہ اے شرارتہ کرنے والا الٹا لٹک کے بھی شرارتہ کردا رہے میرا مولا تینوں محفوظ رکھے میرا اللہ تینوں اے جننے مرضی ٹوٹ کے ٹونے کردا رہے اللہ دے فضل و کرم نال اے سڑن والا سڑدا رہ جائے گا تیرا نقصان نہیں کر پائے گا اللہ اللہ پڑھدا رہیا کر ویرا دکان تے بیٹھ کے پڑھیا کر گھر بیٹھ کے پڑھیا کر بچیاں نو دم کریا کر قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد اللہ اللہ ایک دن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تشریف فرما میرے آقا دے صحابہ بھی بیٹھے نے میرے پاک نبی نے اچانک فرمایا تو جو میرے بل آپ نے اچانک فرمایا یتلو الرجل الآن من
اہل الجنہ۔ اے میرے صحابہ ہونے تھوڑی دیر بعد انج سامنے ایک بندہ گزرے گا جڑا جانور جنتی ہوئے گا۔ یطلع الرجل الآن من اہل الجنہ، ہونے تھوڑی دیر بعد ایک بندہ گزرے گا تو بندہ جنتی ہوئے گا۔ وہ بندہ او سن سعد بن مالک انصاری رضی اللہ، سعد بن مالک انصاری۔ حضرت عبداللہ بن عمر اٹھے نے ویکھن واسطے گئے، وہ بندہ کیڑا ہے کی ویکھیا ہے؟ او انصاری صحابی وضو کر کے آیا ہے، ایدی داڑھی چو پانی دے قطرے گر رہے نے تے کھبے ہاتھ اندر اپنی چپلاں پکڑیاں نے تے جا رہے پچھاڑ کے نا واپس آ گئے، کوئی گل نہیں کیتی۔ اگلا دن آیا میرے پاک نبی نے پھر جملہ فرمایا یطلع الرجل الآن من اہل الجنہ، ہن ایک بندہ گزرے گا تو بندہ جنتی ہوئے گا۔ اللہ واللہ اللہ، اے ہوئی صحابی عبداللہ بن عمر پھر گئے، ایک کیڑا بندہ ہے جڑا جنتی ہے؟ ویکھیا تے او کل والا سعد بن مالک انصاری۔ اللہ واللہ اللہ، تیسری بار نبی پاک نے پھر فرمایا بندہ گزرے گا تے جن من جنتی ہوئے گا۔ جناب عبداللہ بن عمر نے ویکھیا نا اے تے او کل والا سعد بن مالک۔ اللہ واللہ اللہ پتہ کی کیتا؟ ٹول آن واسطے نا بھی انہیں کیڑی نیکی کردا یار، تین واری حضور نے نبوت دی زبانوں جنتی قرار دیتا اور جنوں میرا مصطفیٰ جنتی کہہ دے او دے جنتی ہون چ شک ہو سکدا؟ ویکھنا کی نیکی کردا ہے، کی نیکی کردا ہے۔ اسی ٹول آنے ہاں بھی اے دا کاروبار کیویں چمکیا، او ٹول آئیے او نبی گور جڑا انہیں گور استعمال کیتا کاروبار، اور نئی نیکیاں تلاش کریا کرو۔ عبداللہ گئے کنڈا کھڑکایا، سعد بار آئے، یار گالے آ میرے گھر کوئی مسئلہ ہے تے میں ایک دو راتہ تیرا مہمان بننا چاہنا تے جے دو تین راتہ میں نو رکھ لے تے تیری مہربان کہ یار تو ہے تے مدینے دا رہشی ہے، کوئی خاص مسئلہ ہے چلو میرا مہمان بننا کوئی عرض نہیں، جو اللہ مینوں دے گا تم ہی کھا لیں، جے ہو جی رات میں گزاراں گا تم ہی گزار لیں، آجا میرا مہمان بن جا۔ تین راتاں گزاریاں، تین دن گزارے، مسجد اندر جا کے نمازاں پڑھیاں، جدو تین دن پورے ہو گئے جان لگے اچھا بھی بیلیا میں جا رہا، تیرا شکریہ تو میں نے تین راتاں دا مہمان بنایا، تیرا شکریہ تو میری خدمت کیتی ہے، تیرا شکریہ تو تین راتاں دا مہمان بنایا۔ کہندا یار جان تو پہلے میری گزارش سن، آج وجہ تے دس کے جانا کہ تیرا مدینے چ گھر بھی موجود ہے، تیرا اپنا گھر موجود ہے، مینوں نہیں معلوم کہ تیرے گھر اندر کوئی لڑائی جھگڑا ہوئے گا، نہیں تیرا گھر دا ماحول بھی ٹھیک، تیرے گھر دا معاملہ بھی ٹھیک، تو تین راتوں میرے گھر گزاریاں تے آخر وجہ کی ہے، یار اللہ دا واسطہ ہی کوئی وجہ تے دس کے جانا۔ کہندا یار گل میں نبی پاک دی پاک زبانوں تین مرتبہ تیرے بارے بشارتاں سنیاں نے، اے بندہ جنتی ہے، اے بندہ جنتی ہے، اے بندہ جنتی ہے۔ میں تیریاں نیکیاں نوٹ کرنا چاہتا سا، میں تیرے عمل ویکھنا چاہتا سا، تیرے اندر کیڑی خوبیاں نے، تیری راتاں کیویں گزردیاں نے، تیرے دن کیویں گزردے نے، تو کھاندا کیویں، تو پیندا کیویں، تو چلدا کیویں، تو بہندا کیویں، تو کھلوندا کیویں، میں تیری اداماں نوٹ کرنا چاہتا سا، جی وجہ تو اللہ پاک نے تینوں جنتی بنایا، جی وجہ تو نبی پاک نے تینوں جنتی قرار دیتا۔ اللہ واللہ اللہ ہن میں تین راتاں گزار کے جا رہا، کہندا یار مینوں بھی کوئی دس جا، میرے اندر کوئی کمیاں ویکھیاں، کوئی خوبیاں ویکھیاں، مینوں بھی دس جا۔ کہندا پرا گل ہے جی میں سوندا سا تو سوندا سے، میں نماز پڑھدا سا تو پڑھدا سے، میں روٹی کھاندا سا تو کھاندا سا، مینوں کوئی الگ چیز نظر نہیں آئی، مینوں کوئی منفرد چیز نظر نہیں آئی۔ میں بڑا حیران ہاں کہ نبی پاک دی پاک زبان نے تینوں جنتی کیا ہے، آقا دی پاک زبان نے تینوں جنتی کیا، گل سمجھ آ رہی ہے؟ آقا دی زبان نے تینوں جنتی کیا ہے، نبی دی زبان کوئی معمولی زبان نہیں، اللہ دا قرآن کہہ رہا ہے وَمَا يَنْطِقُ
ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ میرا نبی اپنی مرضی نال نہیں بولنا، اللہ کہندے میں بلاواں تے تاں بولنا ہے، میرا نبی وحی دے نال بولنا ہے۔ اللہ اللہ مدنی دے لباں تے کلام رب دا، مدنی دے لباں تے کلام رب دا، بن کے رسول آیا سارے جگ دا، بھلی ہوئی قوم نو سیدھے راہ پا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا۔ اللہ اللہ 3 راتاں نبی پاک نے جنتیاں بشارت دتیاں۔ اللہ اللہ جناب سعد بن مالک فرما دے نے اوے آ جان والیا، اوے آ جان والیا، تیری 3 راتاں ضائع نہ جان، تو 3 راتاں تو اندر گزاریا، میرے عمل تلاش کردا رہا ہے، آجا آجا، جے تینوں میرا کوئی منفرد عمل نظر نہیں آیا، جے میری منفرد کوئی خوبی نظر نہیں آئی، ایک عمل میں تینوں دس دینا۔ اللہ اللہ گل سن لے، میں آج تک اپنے سینے وچ کسے مسلمان دے بارے حسد نہیں رکھیا، میں آج تک اپنے سینے چ میں حسد نہیں رکھیا، میں حسد نہیں پالیا۔ اے اللہ دے بندے اج پرا پرا نال حسد کیتی جاندا ہے، اج بہن بہن نال حسد کیتی جاندی ہے۔ اللہ اللہ اج کزن کزن نال حسد کیتی جاندا ہے، چاچا پتریاں نال حسد کیتی جاندا ہے، پتریے چاچے تائے نال حسد کیتی جاندے نے۔ یار اینا بغض کتھوں آ گیا، اینا حسد کتھوں آ گیا؟ میرے نبی دی تعلیم کی ہے، لا تحاسدوا، ایک دوسرے نال حسد نہ کریا کرو، ایک دوسرے دے نال حسد نہ کریا کرو، ایک دوسرے دی کامیابی ویکھ کے حسد نہ کریا کرو۔ ہور تے ہور رہ گیا یار، کسے بہن بھرا نوں اپنی بیٹی واسطے بیٹے واسطے اچھا رشتہ مل جائے تے برادری سڑی جائے، سڑی جائے، سڑی جائے، سکون نہیں آندا، نیندر نہیں آندی جب تک رشتہ توڑا نہیں لیندے۔ اتنا حسد، اتنا بغض، اتنا بغض۔ مولانا معین الدین رحمت اللہ تعالی علیہ انہوں نے ایک دن فرمایا، قرآن دی گل نہیں، حدیث دی گل نہیں، میں عبرت واسطے ایک تنوں عام ہے کہتی گل سنانا۔ کہندے جی سناؤ۔ کہندے ایک بندہ سی گوانڈی سن، تو او نا بندہ جا کے نا باہر کتے نفل پڑھیا کرے تے لمبی دعا کریا کرے تے اللہ او دے گھر چ کتے رزق نہیں سی مکن دیندا، تے نال دے گوانڈیاں کر کدے چولہا بالدا سی کدے نہیں، تے گھر دی کہن لگی انتریا او اللہ اللہ کردا ہے تے روٹی عام روزی عام ہے، بچے خوشی دی زندگی گزار دے، مرنے تو بھی کوئی 2 رکعتاں پڑھ لیا کر۔ انہوں نے کہا اچھا لے پھر سویرے صحیح، انہوں نے پھڑ مصلا لیا، تو او جڑا بندہ نفل پڑھنے او دے نام مصلا ڈا کے چل پھر بیلیا 100 رکعت نماز نفل، چل پھر ایک حکایت دا عبرت دا۔ فرشتہ آ کے کہندا اللہ دے بندے انہوں اللہ اللہ کرن دے، انہوں پریشان نہ کر، جا تینوں اینا ہی مل جائے گا، بس سائڈ تے ہو جا تو، اور چل تینوں یہ بہتا مل جائے گا، انہوں اللہ اللہ کرن دے۔ انہوں نے کہا نہیں، انہوں نے کہا پھر دس چاہنا کی ہے؟ کہندا نہ اینوں ملے نہ مینوں ملے، نہ اینوں ملے نہ اینوں دیو نہ مینوں دیو۔ حاسد او دے کولوں برداشت نہیں ہوندا کہ اینوں یہ چیز ملی تو کیوں ملی۔ او بھائیو میری بہنوں، اپنے دلاں نو حسد تو پاک کرو۔ حسد کر کر کے کی بنا لو گے؟ ککھ نہیں جے بننا حسد کرنے والے دا۔ جے یقین نہ آئے تے قرآن پاک دی سورت یوسف پڑھ لو، یوسف پڑھ لو، کیڑی سورت پڑھ لو؟ سورت یوسف پڑھ لو۔ 10 پراواں نے زور لایا، 10 پراواں نے زور لایا، یوسف نو مٹا دینا ہے، یوسف نو مٹا دینا ہے، مٹا دینا ہے، اینو نہیں رہن دینا، اینو زندہ نہیں رہن دینا، ایدا نا تک مٹا دینا ہے۔ ابو ایدے نال بڑا پیار کر دینے، ابو ایدے نال بڑی محبت کر دینے، ابو اینو سینے لان دینے، ابو یوسف دا چہرہ چم دینے، اینو چھڑنا نہیں، اینو مار دینا ہے۔ اللہ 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 میٹنگاں کیتیاں، پرے پنچایتاں بنائیاں، کٹھے ہو کے بیٹھے، اللہ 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 یوسف نو چھڑنا نہیں،
یوسف نو مار دینا ہے تاکہ ابا جان دا سارا تہن ساڈے ول آ جائے. اللہ اللہ حضرات ابا جان نہ دھوکا کر کے لے گئے, جنگ سیر دے بہانے لے گئے, جا کے کھوج سٹیا ہے. اللہ اللہ کھوج سٹیا. مسلمانوں میرے اللہ نے فرمایا اے میرے پیارے یوسف اوحینا الیہ لتنبئنہم بامرہم ھذا وہم لا یشعرون. اے میرے یوسف گھبرائی نہ, ڈولی نہ, پریشان ہوئی. ایک ویلا آئے گا تو ضرور آئے گا, ایک وقت آئے گا ضرور آئے گا. انہاں بھراواں دیاں زیادتی اپنی زبانی سنائے گا, انہاں دے وہم و گمان وچ بھی نہیں ہوئے گا. اللہ اللہ مسلمانوں انہاں سمجھا قصہ مک گیا ہے, یوسف نو سر رستے چوں ہٹا چھڑیا. اللہ اللہ او جنہ انہاں ڈھونگا سٹیا, اللہ نے او نہیں اونچیاں گھر چھڑیا. بھراواں نے جنہ ڈونگا سٹیا, کیوں سٹیا سی؟ یوسف انہاں دے پیسے کٹدا سی, یوسف انہاں دیاں جیباں کٹدا سی. بولو یوسف علیہ السلام گالیاں کردے سن, یوسف پریشان کردے سن. او نہیں, ایک حسد سی کہ ابا جان دے نال پیار کیوں نہ کردے نے. کیوں بھی نبی بے انصافی کر سکتا ہے؟ ابا جی انہاں دوواں شہزادے نال پیار بہتا تاں کردے سن, انہاں دے سر تے ماں نہیں سی, انہاں دی امی فوت ہوئی سی. آ دو جمعے ٹھہر جو انشاءاللہ میں پورا قصہ یوسف قرآن دی زبانی انشاءاللہ 2 خطبات جمعہ اندر میں بیان کراں گا انشاءاللہ اللہ پاک دی توفیق خاص نال. آج سنو ذرا جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں, اور ویرو سنو, بہنوں سنو, اگر حسد تو بچنا چاہتے ہو پھر قرآن دی آخری سورتاں بھی پڑھیا کرو اور سورت یوسف پڑھیا کرو. اللہ سینہ حسد تو پاک کر دے. کی پڑھیا کرو؟ سورہ یوسف پڑھیا کرو. آکے ابا جان نو کہن لگے بگیاڑ کھا گیا سی. بولو بگیاڑ کھا گیا. اللہ اللہ جناب یوسف مصر چلے گئے. مصر دیاں جیلاں کٹیاں, منڈیاں چ وی کے جیلاں کٹیاں. ایک ویلا آیا اللہ پاک نے عزیز مصر بنا چھڑیا. اللہ اللہ پھر قید پہ گیا, کاڑ پہ گیا, غلہ مک گیا ہے. دنیا دوروں دوروں مصروں غلہ لین واسطے آئی, دور دور تو غلہ لین واسطے آئی. جناب یعقوب علیہ السلام نے اپنے 10 بیٹے بھیجے, جاؤ پتروں مصروں غلہ لے کے آؤ. اے نہیں سی پتا کہ غلے ونڈن والا میرا شہزادہ یوسف, غلہ تقسیم کرنے والا, آٹا تقسیم کرنے والا میرا یوسف. اے نہیں سی پتا ہے تھے, اللہ نو پتا ہے. 10 بھرا آئے, کیڑے آئے جنہ ماریا کٹیا, کون 10 بھرا آئے جنہ خوش پیا, کون کنک لین آئے, جنہ ویچیا وٹیا, بردہ تے غلام بنایا. اج او دروازے تے آ گئے. مالک کائنات فرما دے میرے یوسف نے 10 نو پچھاڑیا. سبحان اللہ سبحان اللہ. تانا نہیں ماریا, مینا نہیں ماریا. تسا میرا کی کر لیا ہے, تسا میرا کیا نقصان کر لیا؟ نہیں, تانا نہیں ماریا, مینا نہیں ماریا. اللہ اللہ گلہ دیتا ہے تے رج کے خدمتاں کیتیاں. نال کہندے اگلی وار آنا ہور غلہ ملے گا, ہور کنک دیاں گا, پر شرط وے کہ چھوٹے بھرا نو بھی نال لے کے آنا. چھوٹے بھرا وہ کیڑا ہے؟ اگلی بار منتا ترلے کر کے لے آئے. 10 دے 5 جوڑے بنا دیتے, لو بھی کھانا کھاؤ. ایک کلا رہ گیا. وہ کون ہے؟ اکھاں چمک پئیاں, اتھرو آ گئے. عزیز مصر آئے. عزیز مصر کون ہے؟ انجنا بغل چلے کے باہر کی الخیر رونا پہ تیرے پرانی نہیں پراواں نال آ کے رو. کہندے جی پرا ضرور نے سکے نہیں, انہاں 10 دی ماں ہو رہے تے میری ماں لئی آئے. میری ماں راخل ہے. مینوں اج سکا پرا یاد آ گیا جیڑا میرا ماں جایا ویر سی, دا نام یوسف. انہاں دے نال گیا سی, کہندے نے بگیاڑ کھا گئے. جی تیرا پرا سامنے آ جے سیان لیں گا؟ نہیں جی میں تے چند دیناں دا سا جدوں دا پرا گواچیا ہے. میں تے چند دیناں دا سا بس ابا جان کول سندا رہنا بڑا سونا سی میرا ویر, بڑا سونا سی میرا پائی جان. اللہ اللہ میرے یوسف نے گھٹ کے سینے لا لیا, اکھیاں چتھرو آ گئے. انا اخو
अबूक आना अखूक, ओ जेड़े भरा नू याद करके रोना है ओ तेरा बिछड़िया वीर यूसुफ मैं जी तुसी ते बादशाह ओने क्या मैनू अल्लाह ने मिस्र दियां बादशाहियां दे छड़ियां ने, इन्हां भरावां ने कसर कोई नहीं छड्डी मैनू मिटाउण वाली, इन्हां मैनू कुटिया भी, इन्हां मैनू मारिया भी, इन्हां मैनू खूच सुटिया भी, इन्हां मैनू वेचिया भी, लेकिन मेरे सोहणिया वीरिया अल्लाह पाक दियां करम नवाजियां हो गईयां, इन्हां जिन्ना नीवा सुटिया अल्लाह ने मैनू उन्ना उच्चिया कर छड़िया। अल्लाह ने मैनू हसद करने वाले दे पल्ले गुजरिया बोलो बोलो ते जिदे नाल हसद कीता गया अल्लाह ने तख्तां ते बैठा छड़िया, तख्त भी दे छड़िया, बुलंद बख्त भी दे छड़िया। अल्लाह अकबर कबीरा। हजरत गिरामी तो जो कर दिया जाना, माल के कायनात ने मेरे यूसुफ नू नवाज़िया है, इतना नवाज़िया कि दुनिया हैरान हो गई, इतना नवाज़िया दुनिया शस्त रह गई। सुभान अल्लाह सुभान अल्लाह। जो राज खुले एक अल्लाह वंडन वाला ते साडा भरा यूसुफ है, जिन्हों असा वेचिया सी, जिन्होंने असा वेच छड़िया सी, अल्लाह पाक ने तख्त भी दे छड़िया ते बख्त भी दे छड़िया है। शर्मसार हो के नसरा चुक गईया, शर्मिंदा हो के नसरा चुक गईया। मेरे यूसुफ अलैहिस्सलाम दा हौसला ते जिगरा वेखो, फरमाया तसरीब अलैकुम भराओ शर्मसार ना हो, मैं ना ते तुम शर्मिंदा करांगा, ना इंतकाम लवांगा, ना कोई बदला लवांगा। मेरे नसीबां च जो लिखियां सन मैं भुगत लिया ने, तुसी क्यों शर्मिंदा हुंदे हो? अल्लाह अल्लाह वो जो चाहे तो कतरों से समंदर कर दे, वो जो चाहे तो यतीमों को पैगंबर कर दे। किसी को ताज सुल्तानी, किसी को भीख दर दर दे, मेरे अल्लाह तेरी मर्जी जिधर चाहे उधर कर दे। तो ऐसो मन तशा व तुज़िल्लु मन तशा बियदिकल खैर इन्नका अला कुल्लि शैइन कदीर। मेरे भाइयों मेरी बहनों, अपने सीने हसद से पाक रखो, दिलों में हसद ना पालो, दिलों में बुग़्ज़ ना रखो, अपने सीने बुग़्ज़ से पाक रखो, हसद से पाक रखो, अपने सीने पाक साफ रखो। पाक दिलों को अल्लाह पसंद करता है, पाक दिल वालों से अल्लाह मोहब्बत करता है। जिनके सीने कीने से भरे, बुग़्ज़ से हसद से भरे हैं, ऐसे दिलों को अल्लाह पसंद नहीं करता। अपने दिलों को पाक रखिए, क्योंकि अल्लाह जुल जलाल वल इकराम हमारे दिलों को देखता है, हमारे अमलों को देखता है। सूरतों से सरोकार नहीं है, सूरतें तो सारी अल्लाह ने बनाई है। अपने दिलों को साफ रखिए, अपने दिलों में बुग़्ज़ न रखिए, हसद न रखिए, कीना न रखिए, किसी के बारे में बुरा न सोचो, हर किसी के बारे में अच्छा सोचो। अल्लाह भलाई का बदला भलाई से देगा, और बुराई करोगे तो बुराई के बदले में सामने बुराई आएगी। अल्लाह ताला हम सबको हसद से बचाए, अल्लाह ताला कीने से बचाए, अल्लाह ताला बुग़्ज़ से बचाए। जो लोग दूर बैठकर अल्लाह का कुरान ये लाइव सुनते हैं, मीडिया के जरिए सुनते हैं, अल्लाह ताला उनको भी हमें भी अमल की तौफीक अता फरमाए। अल्लाह माशरे को पाक कर दे, औरतों मर्दों के सीने हसद बुग़्ज़ कीने से साफ कर दे। या अल्लाह हम खुतबा जुमा में दुआ करते हैं, अल्लाह हमारे दिल पाक कर दे। अल्लाह हमारे फलस्तीनी भाइयों बहनों की मदद फरमा। या अल्लाह जो नेकी के कामों में हमारे साथ तावन करते हैं, अल्लाह तो उनकी झोली अपनी रहमत से भर दे। या अल्लाह बे औलादों को औलाद दे दे। जो हमारे भाई बहनें माएँ बुजुर्ग दुनिया से चले गए, अल्लाह उनकी कब्रों को जन्नत का बगीचा बना। ए इलाहुल आलमीन, जो बीमार है अल्लाह उनको शिफाए कामिला आजिला अता फरमा। मेरे भाई अख्तर के लिए दुआ करें, अल्लाह उनके वालिदैन पर रहमत फरमाए, और भाई अब्दुल खालिक को अल्लाह नेक सालिया औलाद अता फरमाए। हाजी खालिद साहब को अल्लाह सेहत वाली ईमान वाली जिंदगी अता फरमाए। और ये मस्जिद के जितने खुद्दाम हैं, डॉक्टर साहब